ڈائریکٹر اب رحمان کو پڑھیا ہوئے مائیکل ہارٹ ایک گزرے ہے عیسائی مائیکل ہارٹ انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان وہ دے اندر انہیں ٹائٹل تے نام لکھیا دی محمد پیس بی اپان ہم کہ دنیا دا پہلے نمبر تے سب تو عظیم سب تو بڑا انسان ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں پوچھا بھی پہلا نام کیوں لکھیا ہے انہیں کہا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ یہ بندے دے 5 استاد نے کہے دے 8 کہے دے 10 کہے دے 12 دنیا دا ایک واحد شخص محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں انہوں پوری کائنات دا ہی استاد بنا کے بھیجے یہ دا استاد کوئی نہیں هو الذي بعث في الأميين لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين مومنین دی جماعت میں تھوڑے تے احسان کیتا ہے پوری کائنات دیا نعمتاں ایک پاسے نعمت مصطفیٰ ایک پاسے پوری دنیا دیا نعمتاں مل کے آمینہ دے لال دی نعمت دا مقابلہ نہیں کر سکتیاں ترجمہ ہو جائے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کہا اتے پیندیا تریل تیرے واسطے مجی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال جیا رسول تیرے واسطے آیا مزمل آیا مدثر طاہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا وہ ایک قسم رب دی پوچھ حسین کولوں کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی پیغمبران تو زمین والے دی کی گل کرنی شان ننگ گئی اگے امبران تو جدی ملے نا مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندران تو حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو اس واسطے کائنات ایڈی عظمت اور شان دا مالک ہونا نہ کسی ماں دی کوکھ نے جڑنا ہے نہ ہونا ہے ورفعنا لکا ذکرک وآخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین اے بھائی حاجی سید محمد صاحب اور محمد عمر صاحب دعائے اولاد یعنی کہ جدی بے اولاد نے اللہ انہوں نے ایک اولاد عطا فرمائے حاجی سید محمد مرحوم صاحب دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے میاں عمر صاحب جنہیں کانفرنس ہر سال قرآن کرواندے نے اللہ تعالیٰ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرمائے سارے ساتھی کھانا کھا کے پھر جایا جے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ جتنے دوست احباب بزرگ بچے تشریف لے آئے اللہ قبول انہاں دا آنا قبول فرما ساتھیاں نے انتظام و اہتمام کیتا اللہ اپنی بارگاہ قبول فرما جنہاں علماء نے بیان کیتا اللہ قبول فرما میرے مولا ساڈوں صحیح معنی دے اندر توحید و سنت دا پیروکار بنا اللہ شرک و بدعت دا کلا کما فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے ماں باپ سمیت اللہ سب دی بخشش فرما میرے اللہ
مولانا افتخار وٹو صاحب اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرما، انہاں دی والدہ نو اللہ صحت عطا فرما، اللہ اور بھی جنہاں دیا ماما بیمار نے شفاواں عطا فرما، جنہاں دے والدین دنیا تو چلے گئے بخشش فرما، جنہاں ساتھیاں نے انتظام و اہتمام کیتا ہے میاں عمر صاحب اور انہاں دے رفقا، اللہ انہاں دی اس محنت اور کوشش کاوش نو قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربی